رمضان ملے حضور دے صدقے تے اس مہینے وچ بھی اللہ نے اپنے یار نوں کلی اختیار عطا فرمایا سبحان اللہ تسی اگنا مولوی جی کیویں ہن توجہ رکھنی ایک روزہ ٹوٹ جائے بندہ جان بوجھ کے توڑ لوے تے اودا کفارہ کی ہے یا تے غلام آزاد کرنا ہے یا دو مہینے لگاتار روزے رکھنے ہیں یا سٹا مسکینہ کھانا کھوانا ہے ایک روزہ توڑن دا کفارہ ہے یا غلام آزاد یا دو مہینے لگاتار روزے تے یا سٹا مسکینہ کھانا کھوانا لیکن نبی پاک دی بارگاہ وچ غلام آیا سونے روزہ رکھیا سی تے بیوی دے قریب چلا گیا تے روزہ ٹوٹ گیا میں کی کراں حضور فرماندے نے غلام آزاد کر سونے طاقت ہی نہیں میرے آقا فرمایا دو مہینے لگاتار روزے رکھ سونے او وی نہیں رکھے جانے میرے آقا فرمایا سٹا مسکینہ نو کھانا سونے میں تے آپ قریب آ پتہ نہیں گھر کنے پک دی ہے کملی والے میں تیری رحمت کر کے لال امینی تو صدقے جاواں فرماندے نے فرمایا بیٹھ جا غلام بیٹھ گیا تھوڑی دیر گزری ایک غلام ہور آیا ہے جنہیں سر تے کھجوراں دا ٹوکرا چکے ہے سبحان اللہ سبحان اللہ تے نبی کریم دی بارگاہ وچ تحفہ لے کے آیا سر تے کھجوراں دا ٹوکرا ہے کون ہے دیوانے دے والا غلام کھجوراں لے کے آیا عرض کیتی کملی والے میں تحفہ لے کے آیا قبول